ذات پاک واسطے نے جو سب دا خالق، مالک، رازق، ستار، غفار ہے۔ دعا ہے اللہ پاک ہر اللہ تعالیٰ دے حکم دے مطابق سانو چلن دی توفیق نصیب فرمائے اور ہر گمراہی تو اللہ محفوظ فرمائے۔ تو آئندہ پروگرام معراج دے سلسلے دے اندر بنایا گیا کہ اللہ تعالیٰ نے اپنے نبی نو معراج کرایا۔ تو پہلی گل تے کہ معراج اللہ نے کسی نبی نو انج نہیں کرایا جویں ساڈے نبی نو کرایا۔ سبحان اللہ۔ حالانکہ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو بھی معراج کرایا، پر معراج کیویں دا سی؟ ایک پتھر دے اتے کھلاریا حضرت ابراہیم علیہ السلام نو پتھر اتے کھلار کے تے آکھیا اے ابراہیم علیہ السلام ویکھو۔ تے جدوں ابراہیم علیہ السلام نے ویکھیا تے آسمانہ دیاں بھی ساریاں چیزاں نظر آئیں۔ آسمانہ دیاں ساریاں چیزاں ابراہیم علیہ السلام نو اللہ فرمادا میں وکھائیاں۔ ابراہیم علیہ السلام اوے بچیاں ادھر آ جاؤ، اتنے چپ کر کے بیٹھ جاؤ۔ یہ کہڑے نے باہر نکل گئے نے؟ چپ کر کے بیٹھ جاؤ۔ جڑے بڑے نکے نے نا وہ بشک جان دے جا سکتے ہیں۔ اچھا جی، دیدار کرایا حضرت ابراہیم علیہ السلام نو ایک پتھر دے اتے کھلار کے۔ پتھر دے اتے کھلوتے سن ابراہیم علیہ السلام تے زمین دے تھلے جی تحت سرا دے چیزاں نے وہ بھی وکھا دیتی۔ لو جی اللہ تعالیٰ وکھائے تے انج بھی وکھا لیں، وکھائے تے انج بھی وکھا لیندہ ہے، تو ثابت ہویا پردے ہٹائے تے انج بھی ہٹا لیندہ ہے۔ وکھائے تے پردہ رہن دیندہ نہیں، یہ اللہ تعالیٰ دی قدرت دا کمال ہے۔ او اللہ پاک انج کام کردہ ہے ساڑی عقل تو ہی باہر۔ پہلی بات نال اے بھی نال سن لو، معراج ہے ہی معجزہ۔ کوئی متے عقل دی وٹی نال سمجھنا چاہے وہ کیا معراج ہو سکتا ہے یا دیدار ہو سکتا ہے یا بغیر پوڑیوں، توجہ میرے حال چھڑ دو گل توجہ کرو، بغیر پوڑیوں بغیر کسی ذریعے دے آسمان تے کوئی جا سکتا ہے؟ تو مومنوں تے مسلمانوں جے عقل نال سوچئے تے مشکل ہے، کیونکہ زمین تو آسمان 500 سال دی راہ ہے۔ 500 سال بندہ پیدل چلدا رہے، اینا سفر ہے زمین تو پہلا آسمان، تو دوسرا آسمان پھر اتنا سفر ہے، تیسرا آسمان پھر اینا سفر ہے، چوتھا آسمان پھر اینا سفر ہے، چوتھے آسمان تے سورج کتھے بھائی؟ چوتھے آسمان تے کہتے ہیں کہ 8 منٹاں دے وچ سورج دی روشنی زمین تے ہوندی، یعنی سفر کر کے روشنی دی رفتار بڑی تیز ہے۔ آواز نالوں آواز کدی پیچھے رہ جاندی ہے لیکن روشنی دی رفتار تیز۔ تے سورج اتنیاں منٹاں دے وچ روشنی اپنی زمین تے سٹدا ہے، لیکن کملی والے نو اللہ نے سکنٹاں دے وچ جویں جویں طریقہ سی لے گیا، تو لے بھی بڑی مدت وچ کئی سفر نبی پاک نے کیتے، تھوڑا سفر نہیں کیتا، یعنی کہ پہلے آسمان تو لے کے 7 آسمانہ تک۔ روایت دے اندر یہ بھی ہوتا ہے کہ پہلے آسمان دی جڑی موٹائی ہے وہ بھی 500 سال دی، متے آکھ وہ اینجی سی وصل دا پردہ وچوں لا کے تے اگا نکل گئے۔ ارشد علی تھوڑا جہا ہون تکڑا سمجھ آ گئی۔ میں مختصر وچوں خاص گلاں بیان کرن دا زیادہ نہیں، زیادہ ساریاں بیان کریے تے ہن ڈھیر ہے ہی کام بڑا۔ مفسرین تے کہندے نے کہ نبی پاک پتہ نہیں کتنا عرصہ اتھے رہے،
سمجھا گئی. لیکن جدوں گھروں چلے سن کنڈی ہلدی سی, جڑے دروازے دی کنڈی کھولی سی وہ کنڈی ہلدی سی تے واپس آ گئے سن. سبحان اللہ. ایک پاسے چر اتنا لگ گئے, دوجے پاسے سالاں لگ گئے سن. لیکن اللہ تعالیٰ نے اس نظام دے وچوں جڑا نظام چل رہا ہے اون دے وچوں ایک سیکنڈ لیا ہے, ایک منٹ لیا ہے. اس منٹ نو اللہ نے دنیا دا نظام بند کر دیتا, اتھے بند کر کے اگے پھر اپنا چلا رہا, اپنے محبوب نو لے بھی گیا, لے بھی آندا, جنت بھی کھائی, دوزخ بھی کھایا, آسمانہ دی سیر بھی کرائی, آسمانہ تے معجزات تے عجائبات بھی کھائے, کئی چیزاں کئی مدت گزر گئی. پھر جدوں آئے تے اتنا ہی چر لگا دنیا دے حساب نال. ساڈی عقل وچ گل آؤندی متے کوئی عقل دی کسوٹی نال سوچن لگ پوے. عقل نال نہیں سوچنا, اینوں ایمان دی کسوٹی نال سوچنا ہے کہ اللہ تعالیٰ کر سکتا ہے. سبحان اللہ جی دا معنی ہی یہ کہ میں اللہ تعالیٰ ہر عیب تو پاک ہاں, جڑا تواڈے کول کم نہیں ہو سکدا وہ میں کر سکنا, کروا سکنا. اپنے محبوب نو نالے دیدار کر سکنا, نالے دیدار کروا سکنا, اوتھے کروانا جتے کسی نو نہیں کروایا. تے اے ہے بات. تو مومنوں تے مسلمانوں, نبی کریم صلی اللہ علیہ وسلم جس دن اے بلایا گیا 27 رجب سی تے اج بھی 27 رجب ہے. اسی اس محبت دے سلسلے دے وچ نبی پاک دی ایک یاد مناندے پے ہیں. معراج تے ادوں ہویا سی, اج رات معراج نہیں ہویا, معراج ادوں ہی ہویا سی. لیکن انہاں دی یاد مناندے پے ہیں کہ اللہ نے انہاں نوں وہ نصیب کیتی سی. تو یاد منان دے نال ہو سکتا ہے کہ ساڈے بھی دل روشن ہو جان, ساڈے وچ نور ایمانی آ جائے, ساڈے وچ گمراہی دا سلسلہ دور ہو جائے, اور نبی پاک دی عشق تے محبت ساڈے دل دے اندر سما جائے, تو اے دے نال ہی ساڈی بخشش دا ذریعہ بن جائے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم مختلف بیان کرتے ہیں. ایک روایت یہ بھی بیان کرتے ہیں اس دن نبی پاک نے سارا دن محنت کی تھی, سارا دن لوگاں نو دین سکھایا, دین واضح و نصیحت کیتیاں. کوئی بندہ مسلمان نہ ہویا اور کوئی دین دی طرف کسے رخ نہ کیتا. تو نبی پاک نو غم سی کہ اج بندہ کوئی مسلمان نہیں ہویا. یعنی مکے دی گل ہے تو 50 سال 3 مہینے نبی پاک دی عمر سی, ادو 10 نبوی سی, یعنی نبوت دے 10واں سال سی. اس سال دے اندر حضرت ابو طالب نبی پاک دے چچا جان اور حضرت خدیجہ الکبریٰ نبی پاک دی بیوی اس سال دے وچ ہی وفات پائی گئی سی. تو اللہ تعالیٰ نے ویکھیا جسے اپنے پیارے نبی نو غمگین. یہ بھائی میں ایک ہون گیا گل بیان کرنا. ایک باری موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دے نال کلام ہوندے پے سن, گلاں کردے سن. تو انہاں گلاں دے اندر موسیٰ علیہ السلام نے رب کو پوچھیا, یا اللہ تو میرے سامنے اپنے حبیب دا بھی ذکر کیتا ہے کہ میرا وہ حبیب تے میں تیرا کلیم ہاں. کلیم جیا میرے حساب نال تے کلیم جیا کوئی نہیں. میں موسیٰ تیرے نال گلاں کرنا میں کلیم ہاں. تو بڑی گل ہے نا جیڑا رب نال کلام کرے, وہ مقدر والا بھی ہے, قسمت والا بھی ہے, عظمت والا بھی ہے, مقام والا بھی ہے, شان والا بھی ہے. جیڑا رب نال کلام کرے تے رب نے انہاں نام ہی کی رکھ دیتا سی, موسیٰ کلیم اللہ. موسیٰ پکا پیڈا نام رکھ دیتا, کسی نو شک نہیں. قیامت تک موسیٰ علیہ السلام دا نام مشہور رہنا ہے کہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ. موسیٰ وہ نے جڑے اللہ نال ہم کلام ہوئے. تو موسیٰ علیہ السلام نے سوال کیتا, یا اللہ
کلیم تے حبیب، تو حبیب دا ذکر بڑا کرنا ہے، ذکر حبیب تے کلیم وچ کی فرق ہے؟ تو رب کائنات نے دی وضاحت کی تھی، اے موسیٰ کلیم او ہے جڑا میرا دیدار منگدا ہے، رب ارینی، اے اللہ مینوں اپنا دیدار کرا۔ رب فرماتا لن ترانی، تو میرا دیدار نہیں کر سکدا، تو مینوں ویکھ نہیں سکدا، تیری اکھ مینوں اجے ویکھ نہیں سکدی۔ فرمایا حبیب او اے جڑا دیدار منگدا بھی نہیں، بغیر منگے تو انہوں دیدار مل جاندا۔ اے حبیب اور کلیم وچ فرق بھئی سمجھ آؤندی پئی جی؟ میں بڑے موٹے انداز وچ پنجابی انداز وچ تھانوں سمجھاندا پیا حبیب تے کلیم دا فرق۔ کلیم او اے جڑا رب دا دیدار منگے تو انہوں ملدا، یعنی موسیٰ علیہ السلام نے مڑ بھی دیدار الہی وہ کیتا کوئی نہیں سی، صرف جلوہ پیا سی، تو جلوہ بھی برداشت نہیں کر سکے سن، تے کلیم دیدار منگے تے نہ ملے، حبیب دیدار نہ بھی منگے تے انہوں دیدار مل جائے۔ اے کلیم اور حبیب وچ فرق۔ جدوں کملی والے آرام فرما رہے سن رات نو، بعض کہنے نے حتیم میں کعبہ دے وچ، بعض کہنے نے ام ہانی دے گھر، بہرحال وہ حضرت کعبہ شریف دے تعویل دے وچ اس حرم شریف دے سارے علاقے دے اندر ہی کملی والے موجود سن، تو اتھوں کملی والے نو اٹھایا گیا تے اور پیغام پہنچایا گیا۔ تو کملی والے نو جدو پیغام پہنچان واسطے جبریل نو حکم دیتا رب کائنات نے، اے جبریل آج میرا محبوب مغموم ہے، میرا محبوب پریشان ہے، تو میرا دل ہے آج انہاں دی پریشانی انج کریے اپنا دیدار کرا لیں۔ میں اپنا دیدار، حالانکہ نبی پاک نے دیدار منگیا نہیں، رب نے آپ ہی آکھیا ہے کہ میں دیدار اج کرانا، اپنے حبیب دی پریشانی نو دور کرنا، جو پریشانی ہے دور ہو جائے۔ تو جبریل نے کہا یا اللہ کی حکم ہے؟ اگے فرمایا جنت والیاں نو، داروغہ جنت نو کہہ دے جنت نو سجا دیو، حور و غلمان نو کہہ دو اپنا آپ مزین کر لو اور ساری جنت نو سجا دیو۔ تیسرا حکم کہ میرا حکم قبراں والیاں نو بھی، دوزخ والیاں نو بھی فرشتیاں نو جا کے دے دیو کہ عذاب دوزخ دا بھی مٹھا کر دیو، قبراں والیاں دا بھی عذاب مٹھا کر دیو، اج میرے محبوب دی آمد ہے، میرے محبوب دی آمد ہے، میرا کملی والا آج آسمانہ تے آ رہا ہے۔ تو اس وقت اے جبریل نے جا کے پیغام جنت والیاں نو بھی دے دیتا۔ پھر یا اللہ دسیا ہون کی کراں؟ فرمایا جنت وچوں ایک براق لے جا۔ تو کہندے نے روایت دے اندر ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدو آدم علیہ السلام پیدا ہوئے سے اس تو 40,000 سال پہلے اللہ نے جنت وچ براق نبی پاک دی خاطر بنائے ہوئے سن، نبی پاک دی خاطر براق بنایا ہوئے سے جنت وچوں، فرمایا 40,000 ہی براق، لیکن لے جانا صرف ایک سی۔ جبریل آیا تو جبریل براق نو ویکھیا، سارے براق تیار تے بڑے خوش تے حشاش بشاش، ایک براق ایسا سی جڑا غم دے وچ سی، اور ان دے غم کی سی شاید میری منظوری ہووے کہ یا نہ ہووے۔ جدوں انج دی مسلمانوں کسی چیز دا غم لے کے بچیاں بہ جاؤ، تسی بار بار اٹھ دے کدی باہر نکل دے، آرام نہ بہ جاؤ، ایک غم لے کے نبی پاک دی محبت دا غم لے کے بیٹھا ہویا سی۔ تو جبریل نے پوچھا یا اللہ یہ ایک جڑا ہے تیرے حبیب دی محبت وچ رو رہا ہے تے پہ کہندا ہے کہ شاید میری منظوری ہووے کہ نہ، فرمایا اسے نو ہی منظور کر لے، اسے نو ہی براق لے لیا۔
فرمایا براق لے کے جا اور جا کے میرے نبی نو میرا پیغام دیں، ان اللہ ہشتاکا لقائے کا، اے الفاظ نے، ان اللہ ہشتاکا لقائے کا، محبوبہ میں بھی تیرا دیدار کرنا چاہتا، میں تینوں دیدار کروانا چاہتا، نال تو میرا کر لے میں تیرا کر لینا، پر دیدار تے میں ہر وقت ہی کرنا، کیونکہ اللہ تعالیٰ ہر جگہ تے موجود ہے۔ اللہ دی ذات کوئی سوال پیدا ہو جائے اللہ تعالیٰ اتھے دیدار کر سکتا سی، اتھے نہیں کر سکتا۔ اللہ ہر جگہ تے، ہر جگہ تے، ہر منٹ، ہر سیکنڈ وچ اللہ تعالیٰ پوری مخلوق نو ویکھدا ہے۔ یاد رکھیا ہے، ساڑی نظر اگر اللہ تعالیٰ دی اٹھ جائے تے اسی دنیا تے تباہ ہو جائیں۔ ولا یعودہ حفظہما وہو العلی العظیم، آیت الکرسی میں پڑھیا ہے نا، ولا یعودہ، اللہ تعالیٰ دی نظر دے نال ہی اسی محفوظ ہاں، ورنہ اسی محفوظ رہ سکدے، یہ اللہ دی کرم نوازی نال اسی محفوظ ہاں، لیکن دیدار کرن دا اللہ تعالیٰ نے ایک عجیب نمونہ بڑھا دیتا۔ فرمایا محبوبہ تو یار ہو جاؤ، جبریل نو پیغام دیتا، جا جبریل میرا پیغام دے، ان اللہ ہشتاکا لقائے کا، تیرے ویکھن دا رب بھی مشتاق ہے، تیرے دیدار کرن دا رب بھی خواہشمند ہے، میرا بھی دل ہے میں تیرا دیدار کراں، تو میرا دیدار کریں، پر وکھرے انداز وچ کریے۔ عاشق نے اس حدیث دا ترجمہ یہ کیتا ہے، جا جبریل یار لیا میرا دید کرنو جی کردہ، جا جبریل یار لیا میرا دید کرنو جی کردہ، ہون یار محبوب دے سوں گئے نے تو سدرات بیٹھا۔ دوجے عاشق نے ترجمہ ہند کیتا، شب معراج رسول نو پروردگار پکاریا، شب معراج رسول نو پروردگار پکاریا، عرش بری اتے ذرا میرے محمد پیاریا، عرش بری اتے ذرا میرے محمد پیاریا۔ جبریل آیا، نبی پاک نو اٹھان لگا، پوچھا رب کو، یا اللہ تیرے محبوب نو کیویں جگاواں؟ تو اس وقت رب کائنات نے حکم دیتا، یا جبریل قبل قدمیہ، یا جبریل قبل قدمیہ، اے جبریل اپنی کافوری ہونٹاں دے نال میرے محبوب دے پیراں نو چوم لے، میرے محبوب دے پیراں نو چوم لے تے میرا محبوب جاگ جائے گا۔ تو عرض کی تی جبریل تلیاں نو چوم کے، عرض کی تی جبریل تلیاں نو چوم کے، اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے، عرض کی تی جبریل تلیاں نو چوم کے، اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے براق آیا، سواری لئی در تے براق آیا، تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے، سواری لئی در تے براق آیا، تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے۔ کملی والے اٹھے تو روایت دے اندر آندا ہے کہ جبریل نے زمزم دے پانی دے نال وضو کرایا، پانی چاہے زمزم دا کنواں، اتھوں پانی لے کے نبی پاک نو وضو کرایا، تے جدو وضو کرایا تے وضو دا پانی
رب کائنات نے فرمایا کہ اے جبریل اے وضو دا پانی میکائیل نو دے دے۔ میکائیل نو آکھیا تو اے پانی اسرائیل نو دے دے۔ اسرائیل نو آکھیا تو اے پانی اسرافیل نو دے دے۔ اسرافیل نو آکھیا تے وضو دا پانی تو رضوان جنت نو دے دے۔ رضوان جنت نو آکھیا تو اے پانی جنت اعلی جنت فردوس جنت الفردوس دے اندر پہنچا دے، اور جا کے انہاں حوراں نو کہہ دیو کہ میرے نبی دے وضو دا پانی اپنے منہاں تے مل لو، اپنے منہاں تے مل لو۔ جدوں انہاں پانی ملیا تو عاشق عشق دے نال کی کہندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدوں وضو دا پانی حوراں نے فردوس اپنے منہاں تے ملیا، انہاں دے حسن دے وچ اضافہ ہو گیا۔ انہاں دے حسن دے وچ اضافہ، پہلے بھی بڑی خوبصورت سن، انہاں دے حسن وچ ہور اضافہ ہو گیا۔ اے ہے نبی پاک دے وضو دی برکت تے نبی پاک دے وضو دے پانی دی شان۔ تو دعا کرو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ اے نبی پاک اللہ نے اپنے نبی دے پیران دے نال لگا ہویا پانی ان دی شان ایڈی بنا دی۔ تو اس وقت کملی والے آئے، براق تے تیار ہون لگے، سوار ہون لگے، براق تیار کھڑا ہے، نبی پاک نے توقف کیتا، نبی پاک ٹھہر گئے۔ تو اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو ٹھہرے، جبریل پوچھا یا رسول اللہ کیوں ٹھہر گئے ہو؟ رب تے بلاندا پیا ہے میرا محبوبہ جلدی آ، میرا دیدار کر جا تے کرا جا۔ استھے اللہ تعالیٰ دے حکم ہے میرے محبوب نو جلدی لے کے آؤ۔ آکھیا میں ٹھہر اس واسطے گیا کہ مینوں اپنی گناہگار امت یاد آ گئی، میں تے آج اندے اتے سواری کرن لگا تے کل میری امت گناہگار کیڑے پاسے جائے گی؟ میں اج خوشی نال، ہاسے نال، محبت نال، ذوق نال اللہ تعالیٰ دے دیدار دے شوق وچ میں سواری اندے تے کرنا، تو کل قیامت والے دن میری امت کی کرے گی؟ جدو قبراں وچوں نکلنا ہوئے گا، حشر دا میدان ہوئے گا، دھوپ سخت ہوئے گی، سورج سوا نیزے تے ہوئے گا، زمین بال دی ساڑ دی پئی ہوئے گی، تو میری امت دی کی حالت ہوئے گی؟ تو میں کیوں کراں سواری اس دے نال خوشی تے آسے، میں کیوں کراں سواری اس دے نال خوشی تے آسے، روز قیامت امت میری جاسی کیڑے پاسے، روز قیامت امت میری جاسی کیڑے پاسے۔ رب نے پیغام گھلیا جبریل میرے محبوب نو کہہ دے دیر نہ کرو، جویں آکھو گے انج کر لاں گے۔ اللہ تعالیٰ نے کی فرمایا والا سوف یؤتیک ربک فترضی، محبوبہ فکر نہ کرو، جویں تسی راضی ہوئے اسی انج راضی کراں، اسی اینا کو تھانو عطا کران گے، اینا کو عطا کران گے تسی راضی ہو جاؤ گے۔ تہاڈی امت دے بارے وچ فرمایا جدو قیامت دا دن ہوئے گا، قبراں وچوں نکلن دا ٹائم ہوئے گا، اسی براق قبراں تہاڈی امت دیاں قبراں دے وچ نکل لگیا، اوتھے براق پہنچان دے نے، براقات سوار ہو کے تہاڈی امت میدان حشر وچ پار کرے گی۔ تو دعا کرو اللہ تعالیٰ سانو بھی قیامت والے دن نبی پاک دی محبت دی خاطر براق دی سواری مل جائے، تاکہ میدان حشر وچ کامیابی سانو بھی مل جائے۔ نبی پاک براق تے سوار ہوئے تو کہندے نے چل دے رستے دے اندر نبی پاک ایک ایسی جگہ تے پہنچے جتھے عیسیٰ علیہ السلام دی پیدائش دی جگہ سے۔ جبریل نے اتھے کھڑیاں کیتا، یا رسول اللہ اے وہ جگہ ہے جتھے عیسیٰ علیہ السلام پیدا ہوئے سن۔ تو سمجھنا اس گل نوں ہے، اتھے نبی پاک نے 2 نفل پڑھے سن۔ سوچن والی گل ہے کتھے نفل پڑھے جا رہے ہیں؟ جتھے عیسیٰ علیہ السلام جس جگہ تے پیدا ہوئے سن،
پتہ لگا جتھے اللہ دا نبی عیسیٰ علیہ السلام دی ایک مثال ہے، لیکن جتھے اللہ دا نبی کوئی بھی پیدا ہوئے اس جگہ دی بڑی اہمیت ہے، اس جگہ دی اللہ نے بڑی شان بڑھائی ہے۔ عیسیٰ علیہ السلام دی تے ایک ساڑھے مثال سامنے مثال ہے نا، لیکن شان عظمت ظاہر ہوندی ہے جدو اتھے نفل کملی والے محمد مصطفیٰ نے سارے نبیاں دے سردار نے نفل پڑھے تو شان ظاہر ہو گئی کہ یہ مقام بڑی عظمت والا ہے، مکان بڑی جگہ شان والی ہے، تو لہٰذا اتھے 2 نفل پڑھو۔ نبی پاک نے اتھے 2 نفل پڑھے، پھر اس کو بعد اگے چلے تے اللہ تعالیٰ نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جدو اس جگہ تے پہنچے جتھے نبی پاک دا ہن روزہ ہے، روزہ اقدس ہے، روزہ مبارک ہے، نبی پاک جتھے ہن دفن شدہ نے، اس جگہ دے اتے جدو نبی پاک نو پھر کھڑیا کیتا گیا، پھر مقیم کیتا گیا، پھر نبی پاک نو کہا ایتھے بھی 2 نفل پڑھو، تو ثابت ہویا جتھے اللہ دے نبی نے آنا ہوئے اس جگہ دی بھی بڑی اہمیت ہے۔ اللہ تعالیٰ نے حکم دیتا جبریل نو دسیا کہ اس جگہ تے تساں ہجرت کر کے آنا ہے اور ایتھے ہی دنیا تو تساں انتقال کرنا ہے، تو لہٰذا ایتھے بھی 2 نفل پڑھو۔ تو اس واسطے پتہ لگا پھر موسیٰ علیہ السلام جتھے اللہ دے نال ہم کلام ہوندا سی، موسیٰ علیہ السلام اللہ دے نال ہم کلام ہوندے سن کو طور پہاڑ دے اتے، فرمایا ایتھوں بھی لگ دیاں 2 نفل ایتھے بھی پڑھو۔ پتہ لگا جتھے 2 نفل جتھے اللہ تعالیٰ دے نال ہم کلامی ہوئے اوتھے نفل پڑھنے وہ بھی بہت بڑی اہمیت ہے۔ لبی ساڑی مسجد ہے ایتھے بھی ہم کلامی ہوتی، کیونکہ نبی پاک نے کی فرمایا الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دا معراج ہے، جتھے مومن نماز پڑھدا ہے اللہ دے نال ہم کلامیت کردا ہے، تے جڑی اللہ تعالیٰ دے نال نماز پڑھنی ہے اللہ دے نال گفتگو کرنی، اگر یہ ترجمہ تسی پڑھ کے ویکھو تے انج تسی سمجھو جی میں خدا نال گلاں پہ کر دے، ساری نماز پڑھ کے ویکھو نا، سبحانک اللہم اے اللہ تو پاک، ابھی رب نال گل ہے کہ نہیں، وَبِحَمْدِکَ اپنی تعریفاں دے نال اپنی شاناں دے نال، وَتَبَارَکَ اسْمُکَ تیرا نام برکت والا ہے، تیرا نام عظمت والا ہے، وَتَعَالَ جَدُّکَ تیری بزرگی اعلیٰ ہے، وَلَا إِلَٰهَ غَيْرُکَ تیرے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ ابھی رب نال گلاں ہیں کہ نہیں؟ سارا تو بیان کریے پھر اتنے نماز دا ہی ترجمہ ہوتا ہے۔ بہر حال کہ نماز مومن دی نبی پاک کیونکہ اندے وچ حدیث آ گئی ہے نا، الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دی معراج ہے، جدو مومن نماز پڑھ دے رب دے نال ہم کلامی ہوندی ہے، تو ثابت ہویا مسجد بھی ہم کلامی والی جگہ ہے، اتنے نماز پڑھی جاتی ہے، اس واسطے جگہ متبرک بن جاتی ہے۔ بہرحال موسیٰ علیہ السلام دی قبر تو پھر نبی پاک لنگے، تو نبی پاک نے فرمایا جدو میں موسیٰ علیہ السلام دی قبر تو لنگیا، موسیٰ علیہ السلام وچ کھلو کے نماز پہ پڑھتے سا، منرتو بقبر موسیٰ وَهُوَ يُصَلِّي قَائِمًا، نبی پاک دی جدو قبر کو لنگیا تو نبی پاک قبر دے وچ کھلو کے نماز پہ پڑھتے سا۔ ثابت ہویا کہ اللہ دے نبی قبراں دے وچ بھی اللہ نو یاد کر، قبراں دے وچ بھی اللہ نو یاد کر دے نے، کیونکہ اللہ دے نبی ایک حدیث دے اندر ہے کہ اللہ تعالیٰ نے زمین دے اتے نبیاں دے جسم نو حرام قرار دے دیتا کہ نبیاں دے جسم نو ان اللہ حرم اللہ علی الارض اجساد الانبیاء یرزق، انہا معنی یہ بڑھتا ہے کہ اللہ نے نبیاں دے جسمانو زمین واسطے حرام قرار دے دیتا ہے کہ اے زمین اے مٹی تو نبیاں دے جسم نو ٹچ نہیں کر سکتی، انہاں نو چھو نہیں سکتی، تیرے واسطے جرت نہیں کہ تو نبیاں دے جسم نو نال لگ جائے۔ فرمایا یرزقو، پھر نبیاں نو رزق بھی دیتا جاتا ہے، کھانے بھی کھلائے جاتے ہیں، تو اس واسطے اللہ دے نبی قبراں وچ زندہ ہوندے، اللہ دے نبی قبراں وچ زندہ ہوندے نے۔ بہرحال ایتھوں پھر اگے چلے کملی والے صلی اللہ علیہ وسلم،
تو کملی والے کتنے پہنچے؟ بیت المقدس وچ۔ بیت المقدس مسجد اقصی، بیت المقدس بھی ہوتا نام ہے، مسجد اقصی بھی ہوتا نام ہے، یعنی کہ مکے تو مدینہ، یعنی مکے تو بیت المقدس ایک مہینے دا سفر ہے، بعض کہندے نے 40 دن دا سفر ہے، بہرحال 40 دن دا سفر ہوئے یا مہینے دا سفر ہوئے، کملی والے نے چند سکنٹاں وچ کیتا، چند منٹاں وچ سفر طے کیتا، اور کملی والے صلی اللہ علیہ وسلم اس جگہ تے پہنچے جتھے بیت المقدس جن کا ذکر اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اللہ نے اپنے نبی نو راتوں راتی، اپنے محبوب نو راتوں راتی سیر کرائی، پہنچایا من المسجد الحرام، خانہ کعبے تو لے کے الى المسجد الاقصی، مسجد اقصی تک پہنچایا۔ فرمایا براق اتنا تیز سی، نبی پاک نے فرمایا جتھے نظر جاندی سی براق دا اتھے پیر پہنچدا سی۔ تو کملی والے مسجد اقصی تک پہنچ گئے، اگے اللہ نے انتظام کی کیتا ہے سی، سارے نبیاں نو قبراں وچوں کڈ کے قبراں وچوں آکھیا چلو نبیاں مسجد اقصی دے اندر، سارے نبی مسجد اقصی دے وچ انتظار پہ کردے سن۔ کون پہ کردے سن بھائی؟ کیونکہ سارے نبی فرمایا میرا محبوب تسی میرا دیدار تے منگدے رہے ہو پر میرا دیدار تسی کر نہیں سکے، آؤ جیڑا میرا دیدار کرن چلیا دلو دا ہی دیدار کر۔ تو کملی والے مسجد اقصی بیت المقدس پہنچے، تے بیت المقدس پہنچے تے اگے سارے نبی انتظار میں سن، سارے نبی انتظار میں سن۔ لو بھی 10-12 منٹ رہ گئے نے، تکڑے ہو کے کٹ لیا جی تھوڑا جا، زیادہ میں سارا بیان نہیں کرتا، مختصر ویک گلاں بیان کرنی۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت المقدس پہنچے، اتھے ایک پتھر ہے جن کا نام صخرہ ہے۔ کی نام ہے؟ صخرہ پتھر ہے۔ فرمایا قیامت والے دن جدوں دن قیامت دا جدوں دوسری باری کرنا پھونکی جائے گی نا، ایک باری بندے سارے مر جان گے، دنیا ساری ختم ہو جائے گی، دوجی باری اسرافیل زندہ ہوئے گا، فرشتہ اللہ انہوں زندہ کرے گا، پھر اس پتھر دے اتے کھلو کے وہ کرنا پھونکے گا، ایک آواز چنگھاڑ نکلے گی، خوفناک آواز ایسی سخت نکلے گی تے جن دے نال پھر سارے مردے زندہ ہو جان گے۔ وہ اس پتھر دے اتے کھلو کے آواز دے گا، یوم یناد المناد من مکان قریب، سورۃ کاف، اے او دی آیت ہے، اتھو آواز او آوے گی، سارے لوگ اٹھن گے، ذالک یوم الخروج، فرمایا قبراں وچوں نکلن والا دن ہوے گا۔ یہ اتنی آواز ہر پاسے پھون گئی، جتھے جتھے قبراں کھلدیاں جان گیاں، بندے قبراں وچوں زندہ ہو کے باہر نکل دے آؤ۔ اوتھے اس پتھر دے نال کملی والے نے اپنا براق بنیا، جبریل نے براق بنیا۔ تو مسجد اقصی دے وچ جدوں داخل ہون لگے تے عاشق نے کی کیا، جا اقصی تے پہنچے محمد پیارے، جا اقصی تے پہنچے محمد پیارے، نبی سن کھڑے انتظاری وے سارے، یعنی سارے نبیاں نو اللہ نے بیت المقدس وچ پہنچا دیتا۔ جبریل نے اذان پڑھی، کس اذان پڑھی؟ جبریل نے اذان پڑھی۔ جدو جبریل نے اذان پڑھی آسمانہ تو فرشتے بھی نازل ہونے شروع ہو گئے، پہلے بھی نال فرشتے سن، فرشتے ہور نازل ہونے شروع ہو گئے۔ جبریل کہندا ہے کہ تھاں پیر رکھن نو تھاں نہیں سی بیت المقدس میں، اگے پیچھے بیت المقدس دے 4 چفیرے بھی، اتنی جگہ پر ہو گئی سی، فرشتے بھی نازل ہوئے سن، اللہ دے ملائکہ بھی نازل ہوئے سن اور نبی بھی آئے ہوئے سن۔ جا اقصی تے پہنچے محمد پیارے، نبی سن کھڑے انتظاری وے
سارے تے آدم نے نبیاں نو فرمان کیتا تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا تے نبیاں نے آدم نو فرمان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا پتہ لگا امامت دا مصلی خالی سی سارے نبی مقتدی بن کے کھڑے سن سارے نبی جڑے پہلے گزر گئے سن او نبی بڑیاں شانہ والے نبی سارے ہی شانہ والے ہوندے نے لیکن اللہ نے اپنے پیارے نبی دا اور شان دسیا فرمایا شانہ والے سارے نبی نے پر سونیا امام تو ہیں مقتدی اے نے بلکہ نبی پاک نے فرمایا قیامت والے دن بھی امام سارے نبیاں دا میں ہوں قیامت والے دن جدوں سارے دنیا ڈول دی پئی ہوے گی پریشان نظر آندی پئی ہوے گی فرمایا ادو بھی سارے نبیاں دا امام میں محمد مصطفیٰ ہوں تو قیامت والے دن بھی امام کملی والے تے بیت المقدس وچ بھی امام کملی والے تو امام نبی پاک نے 2 نفل پڑھائے 2 رکعتاں نماز پڑھائی سارے نبیاں نو پڑھائی پھر کہتے ہیں کہ بار بار نبیاں نے خطبے اپنے دیتے تے نبی پاک دی نال شان بیان کرتے سن نالے اپنے رب دیاں تعریفاں بیان کرتے حتیٰ کہ نبی پاک بیت المقدس تو فارغ ہوئے تو نبی پاک اسے صخرہ پتھر دے اتے پیر رکھیا ذرا ان چند منٹ کو گلاں تھوڑیاں سن دے آوے پھر میں بعد میں جلدی ختم کر صخرہ پتھر دے اتے پیر رکھیا صخرہ پتھر نے عرض کیتی یا رسول اللہ اس پتھر دے اتے میں پتھر دے اتے اج تک کسے پیر نہیں رکھیا سنیا آج تہاڈا پیر آ گیا ہے ہن اس تو بعد اس پیر اتے کوئی پیر نہ آوے تو روایت دے اندر نہ زمین تو پتھر اٹھ گیا سی تو نبی پاک نے انہوں روکیا سی تو زمین دے اندر یعنی ہوا دے اندر معلق و پتھر موجود ہے زمین تو اندے خلا ہے زمین دے نال نہیں لگایا تھوڑا جا خلا ہے صحیح لیکن مومنوں تے مسلمانوں نبی پاک اس پتھر دے اتے پیر رکھیا پھر ایک سیڑھی نظر آئی آسمانہ وال چل پے تو پہلے آسمان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پہنچے تے جبریل نے دروازہ کھٹکھڑایا پہلے آسمان دا اگو آواز آئی کون من انتا تو کون ہے انہیں کہا انا جبریل مما کا تیرے نال کون ہے انہیں کہا مائی یا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے نال کملی والے محمد مصطفیٰ نے اس نے دروازہ کھول دیتا تو روایت دے اندر ہے یہ دروازہ صرف باب محمد دے نام تے مشہور ہے آسمانہ تے لبی تُسی ہن جانے انہاں نوں دے لان لگے کوئی میرے والے بھی توجہ کر لو کاج چھوڑو صرف 5-7 منٹ نہیں ہوئی خوشبو چنگی ہے کوئی آن لگ پے نا جاگن لگ پے نا خوشبو دی برکت نہ اچھا جی نبی پاک دروازے میں داخل ہوئے تو نبی پاک نے فرمایا مینوں آدم علیہ السلام نظر آئے پہلے آسمان تے مینوں آدم علیہ السلام دی شکل نظر آئی آدم علیہ السلام ایک باری تے ہسن لگ پیندے نے خوش ہو جاندے نے ایک باری غمگین ہو مینوں پریشان نظر آندے نے میں پوچھا جبریل آدم علیہ السلام اس طرح کیوں نظر آندے نے سلام دعا بھی ہوئی مختصر کرنا آدم علیہ السلام دی نبی پاک دی آپس سے سلام دعا ہوئی سی گل بات ہوئی سی تے پھر پوچھا کیوں غمگین کیوں ہوندے نے تے خوش کیوں ہوندے نے تو اس وقت فرمایا انہاں نوں روحاں نظر آندیاں نے ایک پاسے سجے پاسے ویکھدے نے انہاں نوں روحاں اپنے اولاد دیاں روحاں نظر آندیاں نے جڑیاں خوش نظر آندیاں نے کچھ روحاں کیونکہ ساڈیاں روحاں جاندیاں نے نا کچھ روحاں جاندیاں نے علیین وچ کچھ روحاں جاندیاں نے سجین وچ ساڈے وچ جڑا فوت ہو جائے 2 مقام نے
ایک دا مقام دا نام علیین ہے، ایک مقام دا نام سجین ہے۔ سجین وچ جڑیاں روحاں جاندیاں نے بد روحاں جاندیاں نے، جڑے گناہگار بدکار ہوندے نے، اللہ تعالیٰ انہاں روحاں نوں اس پاسے گل دیندا تے انہاں نوں عذاب محسوس ہوندا ہے، وہ دکھ تے تکلیف دے وچ ہوندیاں نے۔ تے جڑیاں علیین وچ او جنت دا ایک مقام ہے، جنت دا ایک حصہ ہے، اوتھے جاندیاں نے۔ فرمایا وہ روحاں خوش ہو جاندیاں نے، انہاں نوں کوئی عذاب نہیں ہوندا بلکہ وہ خوش حشاش بشاش ہوندیاں نے۔ آدم علیہ السلام جدوں وہ روحاں علیین والیاں ویکھدے نے خوش ہو جاندے، جدوں سجین والیاں روحاں تکلیف دے وچ محسوس ہوندیاں نے اس وقت غمگین ہو جاندے۔ پھر ایک ملائکہ دی جماعت ہے جڑی سارے ہی رکوع قیام دے اندر کھلوتے ہیں، اج قیام پکڑ، پہلے آسمان والے قیام، دوجے آسمان والے رکوع، تیسرے آسمان والے سجدے وچ، چوتھے آسمان والے اتحیات بیٹھے نے۔ نبی پاک نے فرمایا یا اللہ مینوں عبادتاں نصیب فرما دے۔ اللہ نے فرمایا محبوبہ تینوں ساریاں عبادتاں، جڑا ایک باری نماز پڑھے گا سارے ہی عبادتاں انہوں نصیب ہو جائیں۔ بہرحال کچھ پہلے آسمان دے اتال علامتاں نظر آئیاں، ان علامتاں وچ چند میں دسنا ساریاں دا ٹائم نہیں، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں میں پہلے آسمان تے گزریا ویکھیا پیٹ ودے ہوئے، اس قوم ایسی ہے جنہاں دے پیٹ وڈے ہوئے جی میں مکان ہوتا ہے، یعنی بندہ ایک اگے پیٹ اتنا وڈا ہویا ہے کہ جی میں ایک ڈوڑا ہے، کوئی انہاں تو اور وڈا ہے، کوئی پیٹ کوئی ایڈے ایڈے پیٹ نے کہ جی میں مکان اگے بڑے آئے ہیں، یعنی کہ وڈے وڈے پیٹ نظر پہ آندے تے وچ چمکدے پے نے تے وچ سپ تے ٹھوئے نظر پے آندے، سپ تے بچھو اون دے وچ نظر آندے پے نے، ہتھاں پیراں دے وچ انہاں دے کڑیاں لگیاں ہوئیاں نے، جکڑے ہوئے نے، تے دوزخ دے عذاب دا یہ حصہ انہاں نوں مل رہا ہے۔ میں پوچھا ہے قوم کون ہے، کیڑی قوم ہے جنہاں جڑے اس عذاب کے اندر مبتلا ہیں؟ تو جبریل نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وہ لوگ نے جڑے لوگ دنیا اتے سود لیندے تے رشوت لیندے اور سود نوں انہاں اپنا کاروبار بنایا ہے، ہر سود دے ذریعے کمائی پہ کرتے ہیں، سود کھا رہے ہیں، رج کے کھاندے پے ہیں اور ان کوئی پرواہ نہیں کہ اسی سود غلط پہ کرنے۔ حالانکہ قرآن دا اعلان ہے، اللہ تعالیٰ دا اعلان ہے، سود خدا فرماتا ہے سود کھان والا میرے نال جگ پہ کرتا ہے۔ اللہ تعالیٰ دے قرآن دی آیت دا ترجمہ میں پہ کرنا کہ اللہ فرماتا ہے سود کھان والا میں خدا نال جگ پہ کرتا ہے۔ انہاں بھی کوئی بڑا ظلم ہے، انہی بھی کوئی زیادتی ہے، نالے اندے واسطے عذاب کیڑا سخت ہے۔ مسلمانوں کے قیامت والے دن انہوں یعنی مرن تو بعد اتنا سخت انہوں عذاب ملے گا کہ ان کا پیٹ بھج جائے گا، سپ تے ٹھوئیں ان دے پیٹ کے اندر بھجن گے اور اگ دیاں کڑیاں ان دے جسم دے اندر زنجیراں پہ ہوئی نے، سنگل پہ ہوئے نے، جکڑیا ہوا ہے۔ یہ ان کی حالت ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سود کھان کو سانو محفوظ فرمائے۔ فرمایا کچھ لوگ یہ ہور میں ایک قوم ویکھی جڑے لوگ انہاں دے نال سامنے خوشبودار گوشت پیا ہے، پکایا مزیدار خوشبودار گوشت نظر آندا پیا ہے اور کھانے اچھے پکے ہوئے نے، بہترین پکے ہوئے نے، لیکن وہ چھڈ کے بدبودار گوشت وال جا رہے ہیں۔ جڑا جنہیں ترکایا گوشت بدبو آندی پئی ہے، انہوں ویکھن تے دل نہیں کرتا، ان تکڑ تے دل نہیں کرتا، ان دے بعد جان تے دل نہیں کرتا، ادھر دوڑ دوڑ کے جاندے نے۔ فرمایا کیڑی قوم ہے؟ فرمایا یہ وہ لوگ نے جڑے حلال کمائی نہیں کھاندے تے حرام کمائی کھاندے، یعنی حلال دے اوتے گزارا نہیں کرتے، یہ نہیں آندے کہ حلال رب دیتا ہے یہ کھائیے۔ فرمایا پھر یہ نال ایک ہور بھی ایک گل اٹیچ ہے کہ جڑے بندے اپنی حلال بیویاں چھوڑ کے حرام وال دوڑتے، یہ وہ لوگ نے یعنی کہ حرام کھاندے بھی نہیں، حرام وال جاندے بھی نہیں، اپنی حلال بیویاں چھوڑ کے حرام بیویاں دے نال جا کے تعلقات پیدا کرتے ہیں، یہ وہ لوگ نے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو اس تو بھی محفوظ فرمائے۔ تو فرمایا ایک قوم ہوئے جڑے جویں ڈنگراں نوں چلائی ہے، ایک چھیڑو پیچھے لگا ہوندا ہے تو انہاں نوں اگے الی جاندے نے تے اگے لئی جاندے ہوندے نے، تے ڈنڈا اون دے ہاتھ وچ ہوندا ہے
اور پھر وہ دوزخ دے انگارے چنتے پے ہوندے نے، دوزخ دے انگارے چن کے منہ وچ پاندے پے ہوندے نے۔ نبی پاک نے فرمایا یہ کیڑی قوم ہے، یہ کون لوگ نے؟ فرمایا یہ وہ لوگ نے جڑے غیبت کرنے والے، جڑے غیبت کرنے والے نے، جن لوگوں دے عیب ڈھونڈن والے نے۔ تو دعا کرو کسی دا عیب جے کر ہوئے، کسی وچ غلطی، انہوں چھپان دی کوشش کرو۔ نبی پاک نے فرمایا اللہ فرماتا ہے جڑا کسی دے گناہ اتے پردہ پائے گا، قیامت والے دن میں خدا دے گناہ اتے پردہ پاؤں گا۔ تے آج جی بہتر ہے نا کسی دے گناہ اتے پردہ پا دیو تے بہتر ہوگی بھی۔ اسی کی کرنے ہیں تشہیر کرنے، کسی کو گناہ ہوگے، غلطی ہوگے، ایک کلے بندے کو پتہ ہوندہ ہے، اسی ڈیرے تے آکے بیٹھ رہے ہیں، سارے جتنے بھی 10 بندے بیٹھے، 15 بندے 20 بیچو نا سارے دے سامنے، انہاں 15 بندے آگے کتھے جانا ہے، وہ نہ بھی اپنے اپنے جتھے بھی سنگ کرنا ہے، جتھے بیٹھنا ہے سارے انہوں، یعنی پورے پنڈ دے اندر، پوری بستی دے اندر، پورے علاقے دے اندر وہ دی گناہ دی تشہیر کر دی۔ لیکن اللہ تعالیٰ فرماتا ہے کہ جڑا کسی دے گناہ تے پردہ پائے گا، میں خدا ہوں تے گناہ تے قیامت دے دن پردہ پاؤں گا۔ تو دعا کرو اللہ تعالیٰ کسی دے گناہ تے پردہ پاؤں دی رب توفیق دے دے۔ کسی دے گناہ نہ ڈھونڈو، کسی دے عیب نہ ڈھونڈو، کسی دا گلہ نہ کرو۔ گلہ بھی 24 گھنٹے سانو سوال ہی گلے وچ آؤں آؤں دا برائی بیان کرو، آؤں دی برائی بیان کرو۔ گلہ وہ ہوتا ہے کسی دی برائی جڑی اون دے وچ موجود ہوندی ہے، اونوں بیان کرنا کنڈ پیچھے، جڑی وہ کوڑ نہ ہوئے تو پھر ان کی خوشامد واہ بھئی تو بڑا کچھ ہے، تو بڑا اچھا ہے، تو بڑا بہترین ہے، تو بڑا چنگا ہے، جڑے وہ کوٹ بنائیں تو کنڈو پیچھے ہوندا گلہ کرنا شروع کر۔ تو دعا کرو اللہ تعالیٰ ایسا کرم تو بھی اللہ محفوظ فرمائے۔ فرمایا ایک لوگ وہ ویکھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جائے بات وچوں